آیا ہوتے کی تھی جانے ہوا رب دے ایسا ایسا عشق کما مدینے والے سونے مدینے والے سرکار دے صدقائے اللہ نے زمینہ نو سجا دیتا عرشاں نو سجا دیتا کرسی نو سجا دیتا رب دیا بنیا قربان جاواں جنہاں نے سونے مدینے والے دا پیار دل وچ لے کے سینے وچ لے کے اپنی زندگی نو گزارے آئی میں تینوں نبی پاک دی اہل بیت دے دروازے تے لے کے چلا ادھی رات دا ویلا امام زین العابدین سرکار جڑے شہید کربلا امام حسین سرکار نے بڑے پتر نے جنہاں نے کربلا دا منظر اپنی اکھاں دے نال ویکھیا ہے جنہاں نے 6 ماہ دا بچہ قربان اپنی گود دے اندر شہید ہوندا ویکھیا ہے قربان جاواں جنہاں دے سامنے جوان علی اکبر دا لاشا پیا ہے جنہاں دے سامنے عباس رمضان دے بعد والا قلم کیتا گیا ہے وہ امام زین العابدین جنہاں نے کربلا دا سارا منظر اپنی اکھاں دے نال ویکھیا ہے ادھی رات دا ویلا دنیا ستی پئی ہے آپ جاگدے نے پئے کعبے دا طواف کردے نے پئے امام زین العابدین سرکار ویکھو جنہاں نو اللہ پاک نے رنگیا ہے جنہاں نے دنیا نو رنگیا ہے انہاں دے دل وچ رب دا خوف کیتا ہے رب دا پیار کیتا ہے دنیا سکی پئی ہے آپ کعبے دا طواف کردے نے ادھی رات دا ویلا دنیا سو گئی ہے آپ کعبے دا غلاف پکڑ کے عرض کردے نے مولا تیری دھرتی تے پتھر تھوڑے نے میں مجرم دے گناہ انہاں پتھراں نالوں وی زیادہ ہے ویکھی قیامت دے دن میرے تے عذاب نہ کری مولا مینوں معاف فرما دے وی ایڈی گل کردے نے تے رب دے خوف دا اثر ایسا ہوندا ہے تڑپ کے زمین تے جا پیندے نے پھر ہوش ہوندا ہے پھر طواف کعبہ کردے نے پھر بیت اللہ دا غلاف پکڑ کے عرض کردے نے مولا تیری دھرتی تے درختاں دے پتے تھوڑے جا کے تواڈے دادا پاک نے تساں پاک ہو تواڈیاں نسلاں پاک نے تواڈا گھرانہ ہی لائے افضل ہے تساں روندے ہو تڑپدے ہو آپ فرماندے نے بلیا مینوں دھوکے وچ نہ پا رب دی بارگاہ دے اندر برادریاں نہیں چلدیاں رب دی بارگاہ دے اندر حسب کے نسب نہیں چلدے رب دی بارگاہ دے اندر عمل ویکھیا جانا ہے جدا عمل چنگا ہوے گا رب دیا بندیا قیامت والے دن اونیاں وڈیاں شاناں پا لوے گا آؤ مدینے دے تاجدار نو راضی کر لو رات ہوے نبی دے
درود پڑھیا کرو تین ہوئے نتیجے درود پڑھیا کرو جدو اذان دا ویلا ہوئے بیلیو سارے کام چھڑ کے نماز پڑھیا کرو رب دا قرآن پڑھیا کرو ایسا بازاراں نو سجانے ہاں محفل کرنے ہاں علماء نو دعوت دینے ہاں سونے مدینے دے تاجدار دا ذکر سننے ہاں حضور کے صحابہ دا ذکر سننے ہاں اہل بیت دا ذکر سننے ہاں اللہ دے ولیاں دا عقیدت رکھنے ہاں رب دے بندیا نماز رب دی عبادت ہے قرآن پڑھنا رب دی عبادت ہے روزے رکھنا رب دی عبادت ہے صدقہ خیرات کرنا رب دی عبادت ہے جتھے رب دی مخلوق نو راضی کرنے ہاں اسا الحمدللہ مسلمان اوتھے پروردگار نو راضی کر لئیے او لا مقام تے جدو اپنی مخلوق تے نگاہ قدرت فرماتا ہے رب دیا بندیا او ویکھدا نہیں کالا کون ہے گورا کون ہے امیر کون ہے غریب کون ہے جدو اودی دریائے رحمت کو چھمار دیے جیڑا آ جاندا ہے بازی رہ جاندا اسے واسطے کسی عاشق شیر کسی عاشق نے آکھیا اسے عشق دیری تے انوکھی ہے تے میں ملا کے لٹ لیتا لوکی دشمن بن کے لٹ دے دشمن بن کے لٹ دے یار بلا کے لٹ لیتا اس عشق گری انوکھی بل دے شاہانو